مہمان تشریف گنن تاکہ انہاں کو پتہ لگے بھی لوگ سنن واسطے آئے سارے نال نال تشریف گنو اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذکر دی محفل ادب نال باؤ میں بابا حضرت علامہ مولانا شیخ الحدیث و تفسیر حضرت علامہ مولانا خادم حسین رضی صاحب دی شان دے اندر منقبت میں سناون لگا چار شعر اگر تھوڑا جرنا ذوق ہو سی تو میں ایک شعر پڑھساں تے اودے بعد میں ایک شعر جرنا منقبت پڑھساں اگر تھوڑا ذوق ہو نہیں تے بس گل ختم کر دے بابا خادم خود جھائی گونی اے بابا خادم اللہ تعالیٰ تے کو جنتی جھائیاں دے اچھا اس بابا خادم خود جھائی گونی دل موجد ہمارا نہیں بھولنا جی میں پیڑچ آکے دشمن کو گے تے للکارا نہیں بھولنا او کمر نموس رسالت تے شیر دا پارا نہیں بھولنا سنیا کو تیرا حشر تونی لبیک دا نعرہ نہیں بھولنا لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ آج کل دے ماحول دے مطابق میں گل کرنے لگا شعر دے اندر جیتے فرقے کائنات دے وچ کیسے دفون پسند کیتے رکھ لالچ شیش محلہ دا کہیں غلط قانون پسند کیتے ظلم وسایا مظلومات ہتھے واندہ خون پسند کیتے ہے واحد جماعت بریلویاں دی جائے امن سکون پسند کیتے بابا رضوی سائیم بابا سائیں رضوی خاتم حسین سونا تیری یاد چروں دے سارے نین بابا سائیں رضوی خاتم حسین تیری یاد وچ روندے سارے نین بابا سائیں رضوی خاتم حسین سونا تیری یاد وچ روندے سارے نین عشق نبی چاہ اے دا سرشاد گا آقا دی نموس دا آپ پیرے دارگا آقا دی نموس دا آپ پیرے دارگا خاص کر مدنی دا تیرے ہوتے دے